الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واذكر في الكتاب إنه كان صديقا نبيا صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم عليهم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين الصلاة والسلام عليك يا سيدي يا نور الله وعلى آلك وأصحابك يا سيدي يا محمد رسول الله اول حمد
سنا جو مالک ہر ایک دا اس دا نام جدارن والا یارو کسے میدان ہر کسے میدان ہر تے رحمت دا دریا کچھ نہ میرے پلے دے میں ویکھاں عملاں والے تے کچھ نہیں میرے پلے جد میں اندر جاتی ماری تے میں توں برا نہ کوئی اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد نبی کریم رؤوف الرحیم سردار الانبیاء امام الانبیاء ختم نبوت تاجدار حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد نہایت واجب الاحترام رسول و دوستو السلام علیکم. تو آج انشاءاللہ جد الانبیاء حضرت سیدنا ابراہیم علیہ السلام دی ولادت دا تذکرہ کرانگا.
دعا گواں خالق کی کائنات مالک کی کائنات حق اور سچ بیان کرنے کی توفیق عطا فرمائے. پہلو سنا کے تمام حضرات کو سن کے عمل کرنے کی توفیق عطا فرمائے. لکھاں کروڑاں سلام حضرت ابراہیم علیہ السلام کی عظمت ہوگا کہ جنہ نے قربانی دی ابتدا کی تھی اور کروڑا سلام کربلا دے شاہ سوار دے کہ جنہ نے قربانیاں دی انتہا کی تو قربانی دی ابتدا بھی رسول اللہ دے گھروں ہوئی اور قربانی دی انتہا بھی رسول اللہ دے گھروں ہوئی. قربانی دی ابتدا بھی حضور دے گھروں اور قربانی دی انتہا بھی حضور دے گھروں اور پوری کائنات دے اندر دو گھرانے ایسے ہیں کہ جنہ تے درود پڑھیا گیا ہے پڑھیا جا رہی ہے اور قیامت تک پڑھیا جائے گا. دو گھرانے نے ایک گھرانہ میرے نبی دے دادے دا ایک گھرانہ میرے نبی دے نواسے دا ہے. فرمایا اے میرے مصطفیٰ دے گھر والے ہو اتنی دیر تک میری نماز بھی مکمل نہیں ہوگی جب تک تہاڈے تے درود نہیں پڑھیا جائے. اتنی دیر تک میری نماز بھی مکمل نہیں ہوگی جب تک تہاڈی ذات تے درود نہیں پڑھیا جائے گا. کہ دوویں گھرانے میرے نبی دے دادے دا گھرانہ میرے نبی دے نواسے دا گھرانہ جنہ تے درود پڑھیا گیا ہے پڑھیا جا رہی ہے قیامت تک پڑھیا جائے گا. اے مصطفیٰ بھی پیارے نے تے خدا کو بھی بڑے پیارے. تو قربانی دی ابتدا بھی حضور دے کرو اور قربانی دی انتہا بھی حضور دے کرو. رب کائنات نے فرمایا آج میں ذکر کرنا ہے چونکہ ابراہیم علیہ السلام دا حضور دے دادے دا جد انبیاء حضرت ابراہیم علیہ السلام دا کہ جنہ دا ذکر رب کائنات نے قرآن نے اندر فرمایا اور پھر ذکر کرن دا حکم ارشاد فرمایا. فرمایا فَذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم. فرمایا وہ قرآن پڑھن والے کتاب دے اندر قرآن پڑھن والے قرآن دے اندر میرے ابراہیم کا بھی ذکر کر. قرآن پڑھن والے قرآن دے اندر میرے ابراہیم کا بھی ذکر کر. وہ بے شک سچا نبی ہے. کتاب دے اندر وَذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم. فرمایا میری کتاب دے اندر میرے ابراہیم کا ذکر کر. إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا. بے شک وہ بڑا سچا نبی ہے. جس دور دے اندر حضرت ابراہیم علیہ السلام تشریف لے کے آئے وہ دور سی نمرود دا اور وہ نمرود ایسا بدبخت اور ایسا کمینہ ایسا ذلیل سی کہ جن نے دعویٰ خدائی کیتا خدا بن گئے. تو ابراہیم علیہ السلام دی ولادت قریب آئی تے نمرود دے نجومیاں نے آگے نمرود کو آکھیا تیری حکومت تے بڑی سونی چل رہی لوگ تینوں سجدہ کردے نے تو دعویٰ خدائی کیتا بڑا تیرا ٹیک ہے لوگ تینوں سجدہ کردے نے تیری بڑی عزت ہے لیکن تیری حکومت وچ ایک ان قریب بچہ پیدا ہوئے گا جڑا تیرے تے عذاب بن جائے گا تیرے واسطے مصیبت بن جائے گا تینوں ذلیل کر کے رکھ دے گا. آج ہر بندہ ابراہیم علیہ السلام دی ولادت کا تذکرہ کرتا ہے. ابراہیم علیہ السلام دی میلاد کا تذکرہ کرتا ہے. وہ سنی ہوئے وہ وہابی ہوئے وہ دیوبندی ہوئے کوئی مسلک کا بھی ہوئے ابراہیم علیہ السلام دی میلاد کا تذکرہ کرتا ہے. اور ہر مفسر نے اپنی تفسیر کے اندر ابراہیم علیہ السلام دی ولادت کا ابراہیم علیہ السلام سے میلاد کا تذکرہ کیتا ہے. ہر کوئی کرتا ہے کوئی سوال نہیں کرتا کہ ابراہیم علیہ السلام سے میلاد کا تذکرہ کیوں کرتے. ہر مفسر نے کیتا ہے اور ہر آدمی جناب والا ابراہیم علیہ السلام سے میلاد کا تذکرہ کرتا ہے. ابراہیم علیہ السلام دی میلاد کا تذکرہ کرتا ہے. کوئی سوال نہیں کرتا کہ ابراہیم علیہ السلام کا میلاد کیوں پڑھ رہے ہو لیکن یہ تو میلاد پڑھ گیا محمد مصطفیٰ دا. اس جگہ تے کوئی
چکا ہوتا ہوں ہر کسی کا ذکر کر لیتا ہے حضور نے میلاد کا ذکر آئے تو شرک دے فتوے کفر دے فتوے یہ نہ کہتا کہ یہ حرام ہے حضور کا میلاد نہیں کرنا چاہیے ابراہیم کا میلاد پڑھ لیتے ہو حضور کا میلاد کیوں نہیں کر سکتے محبوبان اللہ کا چینی جڑا کرم تو راز نہیں آندا اصل منافق رسل ہو جانی جڑا جھوٹا پیار جتاوندا تے سانو دسیا عشق دے سفلی جڑا مڑ مڑے فرماوندا اوے بلے شاہ جتھے دل لگ جاوے اٹھے عیب نظر نہیں سبحان اللہ ابراہیم علیہ السلام دی ولادت دا اپنی ولادت دا ہر بندہ تذکرہ کرتا ہے جدوں ولادت دا فقط قریب آیا نمرود نجومیہ نے دسیا کہ پیدا ہونے والا ہے جڑا تیری حکومت کو تباہ کر کے رکھ دے گا تینوں ذلیل و خوار کر کے رکھ دے گا نمرود نے پوچھیا او باپ دی پشت وچ یا ماں دے پیٹ وچ ماں دے رحم وچ آ چکے ہے نجومیہ نے حساب کر کے دسیا انہیں آکھیا حالے تک باپ دی پشت وچ ماں دے رحم وچ حالے تک نہیں آیا تے نمرود نے آرڈر کیتا حکم جاری کیتا کہ خبردار کوئی بھی مرد اپنی بیوی دے قریب نہ جائے جدو مرد بیوی دے قریب نہیں جان گے اولاد پیدا نہیں ہوگی کوئی بھی مرد اپنی بیوی دے قریب نہ جاوے حکم جاری ہو گیا آرڈر ہو گیا لیکن اللہ کا کرنا سبحان اللہ وہ کہتے ہیں نا جنوں رب رکھے انہوں کون چکے سبحان اللہ جی سبحان اللہ اودیاں کوششاں دے باوجود اسے رات دی جد الانبیاء ابراہیم علیہ السلام اپنی ماں دے شکم مبارک وچ آ گئے سبحان اللہ صبح ویلے ہائے ہائے کرنے نہیں آ گئے کی ہویا انہیں کیا تیری حکم دے نامے جاری کرنے دے باوجود تیرا آرڈر کرنے دے باوجود تیرے پیرے دے باوجود وہ بچہ ماں دے شکم وچ آ چکے سبحان اللہ اکبر نمرود نے کہا کہ جڑا بچہ پیدا ہوئے اس کو قتل کر دیتا جائے جڑا بچہ پیدا ہوئے بچیاں کو چھوڑ دیتا جائے جڑا بچہ پیدا ہوئے اس کو ذبح کر دیتا جائے قتل کر دیتا جائے ہزار ہاں بچے نمرود بے ایمان کافر ذلیل نے بے بلند قتل کرا دیتے پر جن رب رکھے ان کون چکے ابراہیم علیہ السلام دی والدہ فرماتی ہے کہ اللہ نے میرا پردہ اس طرح رکھیا کہ میرے نال بیٹھن والی عورت نوں بھی پتہ نہیں سی چلدا کہ میرے بیٹے بچہ ہے میرے نال بیٹھن والی نوں پتہ نہیں سی چلدا کہ میرے بیٹے وچ بچہ ہے فرمودیاں نے وقت گزرتا رہیا جدوں ولادت دا وقت قریب آیا فرمایا میں غار وچ چلی غار وچ گئی ابراہیم علیہ السلام تشریف لے کے آئے ماں نے اپنے پتر کو سینے نہ لایا پیار کیتا چہرہ چومیا پیشانی وچ نور مصطفیٰ دا ٹاپی مار لیا پیشانی وچ نور مصطفیٰ پہ چمکدا ہے ماں نے سینے نہ لایا پیار کیتا میرا کیڑا سونا بچہ ہے ارے بچے اونج ہی سونے لگدے نے جے پتر نبی ہوے تے کیڑا پیارا ہوے یہ بچہ نبی ہوے پیدا ہونے والا بیٹا نبی ہوے ماں کو اولاد ویسے ہی پیاری لگدی ہے جیسی بھی ہوے ماں کی پیاری لگدی ہے جس ماں دا پتر پیدا ہونے والا اللہ دا پیغمبر ہے اللہ دا خلیل ہے اللہ دا نبی ہے وہ ماں کو کتنا سارا پیارا لگے ہوئے گا تے پھر جڑی پیشانی وچ نور مصطفیٰ چمکے پیا ماں نے کتنا پیارا ہوگا ماں نے چومیا سینے نال لایا چھڈن واسطے دل نہیں پہ کردا ہن کی کراں اس جنگل وچ رکھ کے اس خان وچ رکھ کے کائے چلی جاوے سلال نو لیکن پھر خیال آندا ہے واپس لے کے گئی تے نمرود دے بے ایماناں نے ویسے ہی قتل کر دینا دودھ پلایا کپڑے وچ لپیٹیا چادر وچ لپیٹ کے نا رکھ دیتا غار دے اندر سڑا دیتا تے عرض کیتی پیدا کرن والیا ایندا محافظ تو نہیں سبحان اللہ ایدہ محافظ تو نہیں ہے میرے اللہ میرے پتر کی حفاظت فرمائی یا اللہ میرے بچے کی حفاظت فرمائی ماں نے خار دے منہ تے ایک پتھر رکھیا بڑا سارا دل تے پتھر رکھ کے ماں کے گھر چلی گئی پھر رات کس طرح گزری ہوگی کہ یہ ماں ہی جانے رات کس گزری ہوگی یہ ماں ہی جانے ہے جس کا کلا بچہ جنگل کے اندر ایک غار میں دیا جس کے
دی رات ہی میں گزری ہوئے گی ایک ماں ہی جانتی ہے اللہ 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 کر دیا رات گزری دن چڑھے آیا تو ابراہیم علیہ السلام آپ دی والدہ ماں دا دل گھبرایا ایڈا سونا بچہ تے میں جنگل چھوڑ کے آئیاں گھر میں چھوڑ کے آئیاں چاہو اپنے پتر دو جا کے ویکھ کے آواں میرا پتر ساری رات بھوکا رہیا ہے جا کے دودھ پلا کے آواں ماں دوپٹہ سر تے لے آ چادر سر تے لئی شہر وچوں باہر نکلن لگ پئی شہر وچوں باہر نکلتی گئی تے ماں نے دوڑا لا دتیاں خار دے قریب پہنچیاں ویکھیا تے پتھر ہٹیا ہے درندیاں دے نشان قدموں دے نشان لگے نے ماں دی چیخ نکل گئی ہائے میرے بچے اٹھے درندے کھا گئے ایڈا سونا بچہ اتنا پیارا بچہ میرے بچے نے درندے کھا کے ہون گے آواز آئی ابراہیم دی ماں اے نبی سالہ وے حفاظت لی اسا کر سکیے ابراہیم خلیل میرا ہے نبی میرا ہے حفاظت میں کرنی ہے حفاظت میں کرنی ہے سیدھے میرے کر کے نہیں ہے پیغمبر بھی میرا ہے حفاظت بھی میں کرنی ہے تو کبھی فکر کرنی ہے آپ نے والدہ تشریف لے کے گئیاں غار دے اندر دیکھیا ابراہیم علیہ السلام جی کاشر دے فانوس بن کے جن کی حفاظت ہوا کرے فانوس بن کے جن کی پڑھ لو نہ بیٹھا کرو کوئی ذوق پیدا کیتا کرو اس طرح بندہ میں آگنا پڑھو کملے آدھ میرے منہ دل ویکھ دیو وہ پتہ نہیں کیڑی گل ہے سمجھ آتی پہ چھوڑ لو جو صحیح آتی پہ سمجھ پھر جو واقعی ہے نا پڑھیا کیتا کرو پھر پڑھن والے میں یاد ہی لگ جاتی ثواب ملتا ہے نیکیاں ملدیاں نہیں محبت نال پڑھ لو فانوس بن کے جن کی حفاظت فانوس بن کے جن میں دوڑی ساری رات پتر بھوکا رہیا ہے پیاسا رہیا ہے دودھ پلاواں ابراہیم علیہ السلام نے والدہ نوں ویکھیا تے اللہ تعالی لگی مسکراتی میری ماں آ گئی میری والدہ آ گئی ہے تو فرماتی نے دوڑیاں اٹھایا دودھ پلاواں ساری رات میرا بیٹا بھوکا رہیا ہے میرے بچے نوں بھوک لگی ہوے گی میں اپنے بچے نوں دودھ پلاواں لیکن فرماتی نے میں ویکھ رہی ہوں جناب ابراہیم علیہ السلام میرے بیٹے نے اپنی میں جدو نکالیا نا تے ویکھیا تے حیران رہ گئی ایک انگل وچوں دودھ جاری ہے ایک انگل وچوں شہد جاری ہے ایک وچوں دودھ جاری ہے ایک وچوں شہد جاری ہے تو ماں بچے کو دودھ پلایا یقین ہو گیا حفاظت میرا رب پہ کرتا ہے حفاظت میرا اللہ پہ کرتا ہے میرے پتر کو کوئی چیز تکلیف نہیں پہنچا سکتی وقت گزرتا رہا اسی طرح ماں پہ
بچے نوں دودھ پلاوے واپس چلی جائے ایک ویلا ہوئی آ گیا جدو جناب جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام جدو اولاد بولتی ہے نا پھر ماں باپ نوں بڑی پیاری لگتی ہے ماں باپ نوں بڑی خوشی ہوتی ساڈا پتر بولے ہے ماں باپ نوں چاہ چڑھتا ہے ساڈا پتر بولے ہے تے بڑا ہو کے پتر بڑی ہو کے اولاد باپ نوں چپ کرا دی لاکھ لعنت ایسی اولاد تے جڑی بڑی ہو رہی ماں باپ نوں کہے چپ کر تسی ہن بڈھے ہو گئے تانوں پتہ ہی کوئی نہیں ایسے بھی دیکھے نے جنہاں نوں اولاد نے گھروں نکال دیتا ہے ایسے بندے دی نہ کوئی عبادت قبول ہوتی ہے نہ کوئی سجدہ نہ کوئی ذکر اذکار قبول ہوتے اللہ فرماتا ہے تباہ ہو جا تیری ماں تیرے تے ناراض ہوئی تیرا باپ تیرے تے ناراض ہے میں رب بھی ناراض ہاں نکل جا میری بارگاہ وچوں ہر جگہ تے کلام دے اندر رب کائنات نے فرمایا لوگوں عبادت میری کرو عیسیٰ مثلا عیسیٰ بنی اسرائیل لا تعبدون الا اللہ وبالوالدین احسانا فرمایا عبادت میری کرے آجے خدمت ماں باپ کی کرے آجے فقضا ربک اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا فرمایا لوگوں عبادت میری کرے آجے خدمت ماں باپ کی کرے آجے فرمایا انشکرنی وبالوالدین فرمایا میری ذکر میرا کرے آجے شکر میرا کرے آجے ذکر میری کرنا عبادت میری کرنا خدمت ماں باپ کی کرنا یا اللہ سمجھ نہیں آتی ہر جگہ دے فرمان ہے عبادت میری کر خدمت ماں باپ دی کر عبادت میری کر خدمت ماں باپ دی کر یا اللہ کوئی سمجھ نہیں آتی عبادت دے نال تو سانوں اپنے والدین دی خدمت کرن دا حکم کیوں ارشاد فرمانا ہے رب فرمایا ہو سکتا ہے ساری رات عبادت کرتا رہے کہ میں رب راضی پہ کرنا بھلیکھے میں چلے کہ میرا رب میرے تے راضی ہو رہی ہے میں سجدے پہ کرنا میں نفل و نوافل بھی ادا کرنا میں ذکر و اذکار بھی کرنا ساری رات عبادت کرتا رہے اسے بھلیکھے دے اندر کہ رب راضی ہے یاد رکھ میں اپنی عبادت کے نال تیرے والدین دا دی خدمت کرن دا تینوں حکم دیتا ہے جے تیری ماں تیرے تے ناراض ہوئی تیرا باپ تیرے تے ناراض ہویا میں خدا بھی ناراض ہاں تیرا کوئی سجدہ ذکر کوئی قبول نہیں اس واسطے بھی فرمانا عبادت میری کری لیکن ماں باپ راضی کر کے کری کیوں میں اپنی رضا تیرے ماں باپ کی رضا بجا اپنی رضا تیرے ماں باپ کی رضا بجا چھوڑیے میرے نبی نے صحابی نے سینے سے مکہ مار کے فرمایا جب تیرا باپ تیرے تے ناراض ہے میں مصطفیٰ بھی ناراض ہوں خدا بھی تیری میری اوقات ہی کوئی نہیں کلمہ پڑھ کے اپنے آپ کو بڑا بڑا مسلمان کہنے ہیں ماں باپ کا پتہ کوئی نہیں حضور کا صحابی ہے وقت آخری ہے پر زبان سے کلمہ جاری نہیں ہو رہا وجہ پوچھی گئی وجہ کی ہے پتہ چلے اس کی ماں اس پہ ناراض ہے اس کا باپ پہ ناراض ہے اس واسطے کا کلمہ جاری نہیں ہو رہا وقت آخری ہے پھر مرنا مشکل ہے پتہ چلے ماں باپ ہوئے ناراض انسان دا مرنا مشکل ہو جاتا ہے تو وقت ماں باپ راضی کر لو ماں باپ نو منا لو جے ماں باپ ناراض مر گئے جے تو ماں باپ نو ناراض کر کے مر گیا اللہ دی عزت دی قسم ہے نہ تینوں قبر وچ کوئی ثواب ملنا نہ قبر وچ کوئی ایسی چیز ملنی ہے جس دی وجہ نال تیرے تو عذاب دور کر دیا جائے گا پر وچ بھی عذاب ہوئے گا حشر وچ بھی اپنی عبادت ایمان نہ کری کہ میں نمازی ہاں میرے منہ تے داڑھی ہے رب داڑھی دا جنت نہیں دینی رب اپنا نال جنت دینی ہے رب اس نو جنت دینی ہے کہ خدا بھی راضی ہوئے گا مصطفیٰ بھی راضی ہوئے گا کہ رب نے دس دیتا حضور نے بھی دس دیتا اے لوگوں میں اس تے راضی ہاں جس تے ماں باپ راضی حضور دی بارگاہ صحابی آیا عرض کی تے سونا دی ہاتھ جانا چاہنا فرمایا ماں باپ ہے یا رسول اللہ ہے فرمایا جاؤ دی خدمت کر تے ثواب تے کر بھیج رہی ہے میرے نبی نے فرمایا صبح میں لے اٹھ کے ارے ماں باپ دا چہرہ دیکھ لیا کر اللہ تیرے مقبول حج دا ثواب عطا حالے تک تینوں ماں باپ دی قدر نہیں پتہ ہی نہیں چلیا کوئی ماں باپ دی شان ماں باپ دا مقام کی ہے حضور نے فرمایا اگر صبح میں شام میں کوئی ماں باپ دے لبا تے مسکراہٹ آ جاوے تیرے ایسے کم نیک ہون کہ تو ماں باپ دا چہرہ کھلا دے تیری وجہ نال ماں باپ خوش ہو جائے اللہ تینوں مقبول حج دا ثواب عطا تینوں حجاں دے ثواب ملنا ماں باپ دی زیارت کرنا تے تو ایڈا
پھر نہ تیریاں زکاتاں قبول، نہ تیرے صدقے قبول، نہ تیرا ذکر اذکار قبول، نہ کوئی تیری نمازاں قبول، تیرا کوئی بھی عمل قبول نہیں ہونا کہ تیری ماں تیری تے ناراض ہوئی، تیرا باپ تیرے تے ناراض۔ اکثر لوگ ماں دی خدمت کچھ کر رہے تھے باپ دا پتہ ہی نہیں۔ جب میں قرآن کے اندر ذکر کیتا اللہ فرمایا وبالوالدین، ماں تے باپ دی خدمت کر، دونوں دی خدمت کر کہ باپ تیری جنت کا دروازہ ہے، ماں تیری جنت ہے، اللہ نے جنت اٹھا کے تیری ماں دے پیروں تلے رکھ دیتی ہے، دروازہ باپ بنا دیتا ہے، جنت اس واسطے کھلے گی جیڑا ماں تے باپ دونوں راضی کرے۔ ماں دے سامنے جدوں اولاد بولے ماں باپ کو بڑی خوشی ہوتی ہے کہ ساڈا پتر بولے ہے، ساڈی اولاد نے گلاں کیتیاں نے ساڈے نال۔ ابراہیم علیہ السلام بولے، ماں نو خوشی ہوئی، انہاں ماواں نو 9 مہینیاں دی تکلیفاں بھول جاندیاں نے جنہاں دے پتر بالکل شفا یاب ہون، جنہاں دے پتر بالکل سلامت ہون، انہاں نو 9 مہینے دی تکلیفاں نہیں یاد رہندیاں، تے جنہاں دی اولاد بیمار ہوئے، بول نہ سکتی ہوئے، گنگی ہوئے، بیری ہوئے، اندھی ہوئے، اولی ہوئے، لنگڑی ہوئے، بیمار ہوئے، انہاں نو 9 مہینے دی تکلیفاں یاد آندیاں۔ حضور دی بارگاہ، میرے نبی دی بارگاہ دی اندر ایک عورت آئی اکھاں میں جان سنے، میرے نبی نے فرمایا کیوں رونی؟ عرض کیتی مدینے دے تاجدار سیدی یا رسول اللہ، سونے ایک وقت میرا بیٹا ہی کوئی میرا بچہ ہے، آج تک انہیں میرے نال گلاں نہیں کیتیاں، آج تک انہیں مینوں امی کہہ کے نہیں بلایا، انہیں اپنے ابو نوں ابو کہہ کے نہیں بلایا، سونے آج تک انہاں نے اپنی باجیاں نال اس نے گلاں نہیں کیتیاں، سونے ماں باپ دی بڑی خواہش ہوندی ہے انہاں دے سامنے اولاد گلاں کرے، لیکن سونے میرا ہی کوئی بیٹا ہے سیدی یا رسول اللہ بول نہیں سکدا، تیری اکھاں وچ آنسو اس واسطے نے، میرے نبی نے فرمایا رو نہیں، جا کے پانی دا پیالہ لے کے آ، ایک پیالے وچ پانی لے کے آ۔ حضور دی بارگاہ دے اندر عورت پانی لے کے آئی ہے، میرے نبی نے پانی نوش فرمایا وے، پانی پیتا ہے منہ وچ پانی پھر پوری فرمائی ہے، روابے تہر مبارک والا پانی اس پیالے وچ ڈال دیتا، میرے نبی نے فرمایا جا اپنے بچے نو پلاندی رہی، تیرا بچہ بولن لگ پئے گا، جا اپنے بچے نو پلاندی رہی، تیرا بیٹا بولن لگ پئے گا، تیرا پتر تیرے نال گلاں کرن لگ پئے گا۔ وہ عورت پانی لے کے چلی گئی، اپنی اپنے بچے نو جدوں جا کے پانی پلایا، بچہ بولن لگ پیا، بچہ بولن لگ پیا، جدوں ہی وہ بول رہا ہوئے گا یہی کہہ دوئے گا فضل را اور کیا چاہیے، فضل را اور چاہیے، مل گئے مصطفیٰ اور کیا چاہیے، مل گئے مصطفیٰ۔ یہ اسی کہہ سکنے ہیں نبی دعاواں کردے رہے یا اللہ مصطفیٰ دا امتی بنا دے، لیکن اسی خوش نصیب آ سانوں حضور مل گئے نے، مل گئے مصطفیٰ اور کیا، مل گئے مصطفیٰ اور دامن مصطفیٰ جل کے ہاتھوں میں ہے، دامن مصطفیٰ جل کے دامن مصطفیٰ جن کے ہاتھوں میں ہے، ان کو روزے جزا اور کیا، ان کو روزے جزا اور کیا چاہیے، جی مل گئے مصطفیٰ۔ تو جناب والا وقت آیا، ابراہیم علیہ السلام بولنے لگ پے نے، ماں بڑی خوش ہوئی، پہلی جڑی گل کیتی ابراہیم علیہ السلام نے عرض کیتی امی جان دسو میرا لو کیڑا ہے،
मैनू पालन वाला कौन है? मां ने कहा पुत्रा तेनू पालन वाली मैं आ, तेरा रब मैं आ। पहली बोली बोली ते की फरमाया रब केड़ा है? आज साडे बच्चे बोलदे ने गालियां कढ ते मां बाप खुश कि पुत्र बोलदा ते पिया गालियां पे कढदा है, बोलदा ते पिया ओ शुरू तो उसको कुरान सिखा, हुजूर दी हदीस बोलनी सिखा, तेनू कब्र विच भी सवाब मिलेगा, हशर विच भी फायदा होएगा। बोले अम्मा जान मेरा रब केड़ा है? तो आप फरमाती ने जब मैं एक महीने दा मेरा पुत्र होया ना, एक दिन दा मेरा पुत्र सी, मैं चाहया ते एक महीने दा सी, एक महीने दे तो होया, मैं चाहया ते एक साल दा। अल्लाह ने काम एडा बड़ा लेना सी, जवान ते परवान में जल्दी जाए। बोले अम्मी जान मेरा रब केड़ा है? फरमाया मैं आ, तेनू पालण वाली मैं आ। अम्मी जान तुहाडा रब केड़ा है? सुभान अल्लाह। मलिक साहब मेरा कोई रब है, तुहाडा रब है ते मेरा रब तुसी हो ते तुहाडा केड़ा? सुभान अल्लाह। मां ने कहा मेरा रब तेरा बाप, मैनू पालन वाला तेरा बाप। तो इब्राहिम अलैहिस्सलाम ने फरमाया अम्मी जान मेरे बाप दा रब कौन है? मेरा रब तुसी, मैनू पालन वाली तुसी, तुहानू पालन वाला मेरा बाप ते मैनू ते मेरे बाप नू पालन वाला कौन है? मां ने कहा खामोश हो जा, चुप हो जा, ओए निक्का नहीं हो गया गल्ला इडियां बड़ियां करना, सुभान अल्लाह। छोटा नहीं हो के इडियां बड़ियां गल्ला करना है, खामोश हो जा। जे मां नू यकीन हो गया कि जिस जमीन वालियां दा दीन बदलने ना कोई होर नहीं होया, पुत्र इब्राहिम है, तो मेरा बच्चा इब्राहिम अलैहिस्सलाम है। मां वापस चली, रात दा वेला इब्राहिम अलैहिस्सलाम बाहर आए खार ते वेखिया आसमान ते सितारे ने सुभान अल्लाह। टिमकदे पै ने, एक सितारा ज्यादा टिमकदा है, सुभान अल्लाह। एक गुलदारे विच सितारे खलोते ने, कदी वेखिया करो सितारे खलोते ने, उन्हां दे विच एक वड्डा सारा सितारा टिमकदा खड़ा है। सुभान अल्लाह। इब्राहिम अलैहिस्सलाम ने वेखिया ते फरमाया ऐ रब है, ऐ रब है, सुभान अल्लाह। क्या ऐ मेरा रब है? मैं नहीं कह रहा, अल्लाह दा कुरान दसदा है। इब्राहिम अलैहिस्सलाम फरमाते ने फलम्मा जन्ना फिर फरमाया नहीं ये अल्लाह कदी हो सकता, थोड़ी देर तो बाद अचानक क्या वो सितारे की रोशनी धीमी हो गई, मट्ठी हो गई, थोड़ी हो गई, चल ज्यादा रोशन, तो फरमाया ऐ रब है, एदी रोशनी ज्यादा है, ऐ रब है। सारी रात इस सोच में बैठे रहे। फलम्मा रअल कमरा बादिगन क़ाला हाज़ा रब्बी, क्या ऐ मेरा रब है? सारी रात देखते रह गए, सूरज चढ़ आया, दिन आया, सूरज आ गया, वो सारे नाल वड्डा सी, अर्श खत्म हो गई। ते फरमाया जदों देखिया सूरज होंदे, फरमाया फलम्मा रअ शम्स बादिगन क़ाला हाज़ा रब्बी हाज़ा अकबर, ऐ सारे नाल वड्डा है, क्या है मेरा रब। फिर वो भी गरूब हो गया, फरमाया ये भी रब नहीं, ये सूरज मेरा रब नहीं, ये चांद मेरा रब नहीं, ये सितारे मेरा रब नहीं, मेरा अल्लाह वहदहु ला शरीक है, मेरा अल्लाह मेरा
وحدہ لا شریک ہے، اللہ وحدہ لا شریک ہے۔ تو حضرات آپ نے پھر قوم تبلیغ جاری کی تھی، اوے لوگو بتاں دی پوجا نہ کیتی کرو، اللہ دی عبادت کیتی کرو، اللہ وحدہ لا شریک ہے، اس کوئی شریک نہیں، اس وحدہ لا شریک کی عبادت کیتی کرو۔ چاچے آذر نے سمجھایا او بتاں دی پوجا کیوں کرنا ہے، ہاتھی بنا کے پھر دی پوجا کرنا ہے، نہ پوجا کیتی کر۔ میں کیا خبردار میرے بتاں نو برا پتہ نہ آکھیا کر، میرے خداواں نو برا پتہ نہ آکھیا کر۔ ابراہیم علیہ السلام نے فرمایا اچھا پھر تیرے خداواں نال بھی محکم ہے، تواڈے خداواں نال بھی محکم ہوگا۔ پھر ایک میلہ آیا، انہاں دا میلہ آ گیا، سارے میلے تے چلے گئے، آخری گل پہ کرنا پریشان ہوئی سوچیا کرو سبحان اللہ، میلے تے سارے چلے گئے۔ ابراہیم علیہ السلام کو لا کے کہنے لگے تم یہاں ساڈے میلے تے فرمایا تسی جاؤ، آج میں تواڈے خداواں دی چٹنی بنا رہا، تسی جاؤ۔ چلے گئے، سارے جو میلہ منا کے آئے نا، دیکھیا واپس ہٹے تو لے کے چلو خداواں نوں سجدے کرتے جائیے، میلہ تے منا لیا ہے، عید منا لئی، خدا نوں سجدے کرتے جائیے۔ کمرے دے وچ سارے خدا رکھے ہوئے نے، جدے دروازہ کھولیا ہکے ہکے رہ گئے، سارے خداواں دی چٹنی کھلی۔ ابراہیم علیہ السلام آئے، پہاڑا بڑے بت تو چایا، کسی دا نک کٹ دیتا، کسی دی گردن، کسی دے کن لا دیتے، کسی دے ہاتھ لا دیتا، کسی دے پیر لا دیتے، بحث کر کے چلے گئے۔ تے پہاڑا اسے بڑے بت تے رکھ کے گیا، انہوں کچھ نہیں آیا۔ وہ آئے نا تو نے دیکھیا وہ خداواں نال کی ہویا پیا، اے کنے کیتا ہے؟ انہاں کہ ابراہیم نے کیتا، بلا کے لے آؤ۔ ابراہیم علیہ السلام آئے تے کہن لگے کہ کیتا ہے ساڈے خداواں دا حال ہے۔ آپ نے فرمایا اپنے بڑے کو پوچھ لو، اپنے بڑے کو پوچھ لو، بڑا کون سی؟ انہاں سمجھیا بہت بڑا ہے، کوئی بڑا ابراہیم سی، قوم وچ نبی بڑا ہوندا ہے۔ فرمایا بڑے کو پوچھ لو، اے جڑا بہت پہاڑا سر تے رکھی کھلوتا ہے، ایدے کول پوچھو، اینوں کوئی نہیں پتہ۔ ہو سکتا ہے اس نوں غصہ آیا ہوے، کاوڑ چڑھی ہوے، یہ میرے نال انہاں دی بھی پوجا ہوندی رہندی ہے، میں انہاں نوں تے ختم کراں، ساری عبادت لوگ میری کرنی۔ ہو سکتا ہے اسے لحاظ کر دیتا ہوے، تو سارے کرنا چکا لیاں۔ کہن لگے ابراہیم جاننا ہے تو تے بول کے تے بولدے نہیں، تو تے جاننا ہے اے بولنے بول نہیں سکدے۔ فرمایا پھر انہاں دی عبادت کیوں کردے ہو جڑے بول نہیں سکدے، جڑا کسے نوں فائدہ نہیں پہنچا سکدے، نہ کسے نوں نقصان پہنچا سکدے نے، نہ اے دس سکدے نے ساڈا اے حال کنے کیتا ہے۔ نمرود کو پہنچا دیتا، بھئی نے ساڈے خداواں نوں برا بھلا کیا۔ نمرود آکھیا جدوں ابراہیم علیہ السلام گئے نا، سارے سجدہ کرتے جاندے سن، تے ابراہیم علیہ السلام سینہ تان کے اللہ کا نبی سامنے کھڑا۔ سبحان اللہ، میں کیوں ہے تو میں نے سجدہ نہیں کیتا، سارے میں سجدہ کردے نے۔ فرمایا ایک گردن اللہ دے نبی دی گردن ہے، جدوں میں چھٹ دی ہے اللہ واسطے چھٹ دی ہے۔ میں کہ تیرا رب کیڑا ہے؟ اللہ تے میں ہاں، رب تے میں ہاں۔ فرمایا تو کتھے بے ایمانہ رب ہے؟ میرا رب زندگی تے موت دیندا، انہیں کہا میں کر لینا۔ تو قیدیوں نوں بلایا، ایک نوں کو رہائی ملنی ہے، ایک نوں پھانسی ہونا، پھانسی والے نوں رہا کر دیتا، انہیں رہا ہونا انہوں قتل کر دیتا۔ فرمایا میں خدا نہیں ہوں، میں تے سارا کام کر لیا، زندگی موت میں دے لینا۔ تو فرمایا بے ایمانہ جب تو زندگی دی موت دی سمجھ بھی نہیں آئی، میرا رب ہوے جڑا سورج تو مشرق ول شروع کردا ہے، مغرب ول غروب کردا ہے، تو خدا دے کام کر۔ پر نمرود نہیں کر سکیا۔ فبہت الذی کفر کفر بھاگ گیا، انہیں کہ نہیں ہو سکتا، یہ تے اللہ وحدہ لا شریک کر سکتا ہے۔ لیکن اگر یہ اللہ دی قدرتاں نے، یہ اللہ دی شاناں نے، اللہ مغرب کردا ہے، مشرق ول شروع کردا ہے، یہ اللہ دی قدرتاں نے، یہ اللہ کا نبی کر کے بھی کھا دے تے نبی دے موجودہ اگر مرتضیٰ دی نماز قضا ہوئی، میرے نبی نے اشارہ کیا، سورج واپس آ گیا، یہ میرے نبی دا معجزہ ہے۔ فرمایا بے ایمانہ تو کیسے کر سکتا ہے؟ میرا ذاتی کر سکتا۔ تو حضرات ابراہیم علیہ السلام کا تذکرہ قرآن حضور حضرت ابراہیم علیہ السلام کی شان بیان کرتا ہے، ابراہیم علیہ السلام کا میلاد بیان کرتا ہے، ابراہیم علیہ السلام کی عظمت بیان کرتا ہے، اور فرماتا ہے اذکر فی الکتاب ابراہیم، قرآن میں میرے ابراہیم کا ذکر کیتا ہے، انہو کان صدیقا نبیا، وہ سچا نبی ہے۔ شان ابراہیم علیہ السلام کی نبی سارے سچے تھے، لیکن رب نے کیوں بنایا؟ سارے سکھیے نور سجن جنا تے موت نے مارے، او تک تک روندے